بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ بھرا آہندا انگلش اختیاری ہونی چاہیدی اے تے ساری تعلیم اردو چ ہونی چاہیدی اے۔ میں کہیا نہیں، اردو چ نہیں، انگلش اختیاری ہونی چاہیدی اے، اردو دا اک مضمون ہونا چاہیدا، ساری تعلیم ماں بولی چ ہونی چاہیدی اے، پنجابی، پشتو، سندھی، بلوچی چ۔ آہندا نہیں جناب، ایک قومی زبان کا ہونا لازمی ہے، ورنہ آپ پنجاب والے سندھ میں اور سندھ والے پنجاب میں یا گلگت میں جا کر کیسے نوکری، کاروبار، لین دین کریں گے، جب سب کو ایک زبان آتی نہیں ہوگی؟ تے جدوں تسی اردو دا اک مضمون پڑھنا تے گل بات کرن دی تے تہانوں زبان آ ای جانی اے۔ نالے اک گل سمجھو، مسلماناں نے، مطلب پاکستان اک نیشن سٹیٹ نہیں ہے۔ پاکستان اسی تاں بنایا سی کہ مطلب مسلماناں دا اک خطہ ہوئے گا۔ پاکستان the border جیہڑا پراں تک کوئی بارڈر نہیں۔ مطلب ساڈے پنجابی نیشنلسٹ اس گل تے غصہ کرن گے، نہیں سمجھدے اوہ۔ پاکستان اسی تاں بنایا سی کہ 2 ارب لوکاں نوں اکٹھا کرنا اے تے 2 ارب لوکاں دے رابطے دی زبان تے عربی ہوئے گی، اوہ اردو تے نہیں نا ہونی۔ کل نوں تہاڈا سینٹرل ایشیا، وسطی ایشیا نال اتحاد ہو جاندا، ایران نال ہو جاندا، سعودی عرب نال، ترکی نال، ساریاں نال ہو جاندا، تہاڈا اک یورپی یونین ہر بن جاندا اے تے تہاڈی رابطے دی زبان اردو ہوئے گی کہ عربی ہوئے گی؟ مسلماناں دیاں جنیاں قوماں نیں، جنیاں زباناں نیں، جنیاں شناختاں نیں، ساریاں قابل احترام نیں اور اوہناں چ تعلیم ہونی چاہیدی اے۔ پنجابی، پشتو، سندھی، بلوچی، فارسی، ترکش، عربی، انڈونیشین، بنگالی، ایہہ جنیاں وی زباناں نیں، ایہناں چ تعلیم ہونی چاہیدی اے۔ رابطے دی زبان تے عالمی سطح تے عربی ہونی چاہیدی اے۔ اردو چلو اسی آہنے آں ایہہ وی مسلماناں دی چلو اک زبان اے، اردو کراچی بولن والے، کراچی جیہڑے رہندے نیں اوہناں دی، ایہدے چ وی تسی اک مضمون پڑھا لو، کراچی والیاں نوں ساری تعلیم اردو ہی دیو۔ لیکن تہانوں ایہہ گل نہیں سمجھ آندی کہ اردو پنجابی نوں کھا چلی اے۔ ایہناں نے قومی زبان دے ناں تے پنجابی کڑیاں نوں اینا برین واش کر دتا اے کہ پنجابی کڑیاں اپنے بچیاں نال اردو اور انگلش رلا کے بولدیاں نیں۔ بیٹا دودھو فنش کر لو، ہینڈ واش کر لو، وہ لیزرڈ ہے، ڈور کلوز کر دو۔ ایہہ کیہڑی زبان اے؟ نہ ایہہ اردو اے، نہ انگلش اے، نہ ایہہ پنجابی اے۔ ایہہ ہوندی اے کنفیوز لوک۔ ساڈی ماں بولی پنجابی اے۔ تعلیم اللہ اور اللہ دے رسول نے ماں بولی دے وچ دین دا حق دتا۔ قرآن پاک بار بار ایہہ گل کہندا اے کہ ایہہ تسی عرب والیو، تسی ویہندے نہیں کہ قرآن واضح عربی زبان چ اے۔ ہور قرآن کوئی عالمی زبان پرشین چ تے نہیں سی اتریا تے نہ اوہ رومن امپائر دی زبان چ اتریا سی۔ قرآن اوہناں جاہل لوکاں دے اتے اوہناں دی زبان چ اتریا سی۔ کوئی قوم جڈی مرضی وی جاہل ہوئے، جے تسی اوہنوں علم والا بنانا اے تے اوہنوں اپنی زبان چ تسی علم والا بنا سکدے او۔ دوجی زبان چ تسی اوہنوں غلام بنا سکدے او، علم والا نہیں بنا سکدے۔